قوا انفسکم و اہلیکم نارا، اپنے آپ نو بھی جہنم دے کولوں بچا لو تے اپنے بچیاں تے بچیاں نو بھی جہنم دے کولوں بچا لو۔ اے نہیں آکھیا اپنے بچیاں نو سمجھا لو، اے آکھیا اپنے بچیاں نو۔ ایتھے آجی صاحب اگ لگی ہوئے نا تے میں اپنے بیٹے نو کہا نا عبداللہ بیٹا اس اگ دے بڑے نقصان نے بیٹا اس پاسے نہیں جانا، اوے سمجھانا کافی نہیں، بچانا ضروری ہے۔ اگے کود کے اگے ود کے ٹھیک ہے متھے وٹ پاند ہے، ٹھیک ہے انہوں سمجھ عقل نہیں، انہوں پھر بھی بچا۔ تو مالی ہے، تو نخران ہے، تو اپنے رب نو جا کے دا جواب دینے۔ کئی والدین میں ویکھے او آندے نے جی اسی بڑا سمجھایا ہے، بابا جی سمجھانا نہیں، کود کے بچانے۔ آخر حد تک اپنے دل چ خیر خائی رکھنی ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ بیٹا گردن نہیں پھلانگتے، اینا بچیاں نو روکنا میری ذمہ داری ہے، ورنہ اینا دا چاکا کھولن والا میں ہاں، اینا دا چاکا کھولن والے تسی جے۔ خبردار کوئی بندہ دوران جمعہ اس طرح گردنہ پھلانگ کے اگے آئے کسے بھی خطبے دے اندر، رسول پاک علیہ السلام نے سختی دے نال منع کیتا ہے۔ پورے پاکستان اندر پوری دنیا تے یوٹیوب تے جتھے میرا پیغام جائے بیٹا خطبہ شروع ہو جائے اس سے جگہ تے بیٹھ جاؤ، دعا کرو اللہ پاک سانو نبی پاک دی سنت دی غیرت محبت بھی نصیب فرمائے۔ میں قرآن بار بار پڑھنا تاکہ رحم ہو جائے۔ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ سب نالوں پہلی ماں باپ دی ذمہ داری ہے۔ بس بڑے اختصار نال ہن گلاں میں مکمل کرن لگا، صرف میں اصل الاصول بیان کر لگا، بنیادی اصول بیان کر لگا۔ سب نالوں پہلی گل ہے ماں دی ذمہ داری ہے، باپ دی ذمہ داری ہے۔ ماں دے حقوق اندر شامل ہے، باپ دے حقوق اندر شامل ہے، حقوق اولاد اندر شامل ہے کہ اپنی اولاد نو اس گل دا احساس دے کے جایا کر۔ کن کھولی، جے جملہ پسند آیا تے سبحان اللہ والا بھی بھاویں چاہ پورا کر لی، پہلے جملہ سن لے۔ اپنی اولاد نو، اپنی بیٹی نو تے اپنے بیٹے نو سب تو پہلے احساس دے کے جائی میرا پتر تو عام پتر نہیں، تو اسلام دا پتر ہے، اور بیٹا تو اسلام دا بیٹا ہے، اور بیٹا تو نبیاں دا وارث ہے، تو رسولاں دا وارث ہے، تو صحابہ دا وارث ہے، تو نیکاں پاکاں ناتھیاں توتیاں لوگاں دا وارث ہے۔ والدین دی پہلی ذمہ داری ہے اپنی بیٹی تے اپنے بیٹے دے اندر احساس پیدا کر کے جان کہ اللہ پاک نے مینوں اسلام دے کے تے کائنات تو سب نالوں زیادہ قیمتی بنا دیتا ہے، کائنات دا سب نالوں زیادہ مہنگا بنا دیتا ہے، کائنات دا سب نالوں زیادہ عظیم تے نفیس بنا دیتا ہے۔ رب ذوالجلال دی قسمیں جنہ ماپیاں نے اپنے بچیاں دے اندر اس گل دا احساس پیدا نہیں کیتا کہ تسی اسلام دے بیٹے ہو، اور نہ ماپیاں نے اپنیاں اولاداں دا مستقبل داں تے لگا دیتا ہے۔ رب دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں دے دل اندر احساس پیدا کر دے کہ بیٹا تو اسلام دا بیٹا ہے، تو صحابہ دا بیٹا ہے، تو سلف صالحین دا بیٹا ہے، بیٹا تیرا رتبہ بڑا بلند ہے، تیرا شان بڑا بلند ہے۔ میں ویکھیا کئی بچے اللہ جاندہ انہوں نے اے بھی احساس کوئی نہیں کہ اسی انسان ہاں، ساری زندگی جانوراں دی طرح لڑ لڑ کے اپنی زندگی برباد کر دیندے نے۔ والدین نے پہلے دن تو اس نعمت دا احساس ہی نہیں دلوایا کہ بیٹا ایمان کتنی بڑی نعمت ہے، اسلام کتنی بڑی نعمت ہے، قرآن کتنی بڑی نعمت
دی جے 4 بھرا نے 5 بھرا نے 6 بھرا نے 3 بھرا نے آپس دے اندر غصہ نہ کریو لفظ میں دیسی بولن لگا بالکل اٹ کتے دا ویر انہاں نے آپس اندر لڑ لڑ کے ماں باپ دا جینا حرام کر دیتا ہے بیٹا تو عام انسان نہیں تو اسلام دا پاسبان ہے تو حق دا ترجمان ہے تو نبی سلطان دا غلام ہے جانوراں دی طرح لڑنا درندیاں دی طرح لڑنا اور یقین کرو پتہ ہی نہیں آجی صاحب لگدا کہ مسلماناں دی اولاد ہے غصہ نہ کریو یا انہاں یہودیاں سائیاں دی اولاد ہے فحاشی ویکھن لگا بیٹا حرام نو منہ مارن لگا بیٹا انہوں احساس دلا بیٹے تو مسلمان ہے اسلام دا بیٹا ہے تو اسلام کیڑا ہے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا تیری چال تو پتہ لگے تو اسلام دا بیٹا ہے ہن جواب تسی دیو تیری ویکھنی تو پتہ لگے تو آج جو کچھ ویندا پھرنا ہے اسلام دے بیٹیاں نے ایک کچھ ہی ویکھیا ہے جو کچھ بولدا پھرنا ہے اسلام دے بیٹے اس طرح ہی بولدے رہنے جڑے یورپ اندر میرے نوجوان بیٹھے ہو میرے بیٹے ہو جتی دی نوک تے ایسا یورپ جس یورپ نے تواڈے کولوں اسلام دی شناخت کھو لئی ہے جوتے دی نوک تے ایسا امریکہ جوتے دی نوک تے ایسا یوکے کہ جتھے جا کے انہاں گوریاں دے کتے دھوندے پھردے ہو تے اپنے اسلام نو چھپاندے پھردے ہو سب تو بڑا خزانہ دین اسلام سب تو بڑی نعمت دین اسلام رسول پاک دی سنت نبی پاک دی حدیث اور میں سمجھنا اس دور اندر سب نالوں زیادہ ضرورت ہے اپنے بچیاں اور بچیاں شعور پیدا کرو تسی اسلام دے بیٹے ہو کدی اپنیاں تھیاں نو تیریاں 4 تھیاں نے 5 تھیاں نے 6 تھیاں نے 4 پتر نے کدی بھی اپنے بچیاں نو لے کے گھر بیٹھا ہوئے تے صحابیات دے واقعات سنائے ہون یا صحابہ دے واقعات سنائے ہون گپاں تے مارنے جگتاں تے مارنے چگلیاں تے کرنے لغویات تے کرنے کدی سیاستداناں نو پینا کدی مولویاں نو پینا کدی رشتہ داراں نو پینا کدی انہاں دے دلاں دے اندر شوق پیدا کیتا ہے بیٹا جنہاں دا تو بیٹا ہے نا آہی انہاں دا کردار اے نہیں او کردار دے غازی میداناں دے غازی تے مجاہد لو جی دعا میں کرنا ناراض نہ ہوئے جے کو مزاج دے خلاف بھی گلاں نے نا قبول کریو دل دی خوشی دے نال اللہ اے بچے تے بچیاں ساڈے کول امانت نے اللہ پاک انہاں دے دلاں اندر سانو اس گل دا شعور پیدا کرن دی توفیق دے دے کہ تسی اسلام دے بیٹے ہو اللہ یہ شعور زندہ کرن دی توفیق عطا فرما جتھے بھی جانا ہے بیٹا اپنی شناخت ختم نہیں کرنی ٹھکرا دے ایسا بزنس ٹھکرا دے ایسی جاب جتھے تکیہ کر کے بیٹھے ہیں حق چھپا کے بیٹھے ہیں اسلام